یاسر صاحب، تہاڈی گل ٹھیک اے، جو تسی واقعہ دس رہے او ضرور ہوئے ہون گے، لیکن گل تے ایہہ اے کہ اس مختلف ادوار دے وچ ہر سیاسی پارٹی دے نال جیہڑا اے کوئی نہ کوئی واقعات ہوندے رہے۔ نون لیگ خود بہت وڈی شکار رہی، پیپلز پارٹی وی شکار رہی اے، لیکن تہاڈی جیہڑی جماعت اے اوہ اس ٹائم لگدا اے انج، خاص طور تے جنرل فیض دی سزا توں بعد جس طرح نا اوہدے بہت ساری قیادت جیہڑی اے اوہ گھبرا کے، ڈر کے بہہ گئی اے۔ جو کجھ گرفتاریاں، چھاپے، ایہہ حقیقت اے، جو تسی کہہ رہے او بالکل ٹھیک اے، اس توں ودھ ہو رہیا اے۔ لیکن کیا کوئی سیاسی جماعت اس طرح خوف زدہ ہو کے بیٹھ جانا ٹھیک اے اوہدا؟ اوہنوں نہیں چاہیدا کہ اوہدی، جس طرح تہاڈا سی ایم آیا سیگا، اسی تے توقع کر رہے سی کہ لکھاں لوک، لکھاں کارکن تہاڈے جیہڑے ہن نظر آن گے، کیونکہ نظر ای نہیں آئے۔ اچھا، دیکھو، دو چیزاں نیں رضوان بھائی۔ پہلی گل تے تسی اوہدا ہنٹ دتا کہ کسے وی جماعت دے نال ماضی چ ہویا اے، اوہ غلط، بغیر کسے تفریق دے۔ اس چیز تے سانوں ساریاں نوں، میں تہانوں دسیا نا کہ میں پولیٹیکل ورکر ہاں، سانوں اس چیز تے مننا چاہیدا اے، کسے دے نال وی ہویا، پیپلز پارٹی نال ہویا اے اور پی ایم ایل این نال بالکل تھوڑا جیہا اک لیول ہویا، بالکل غلط ہویا۔ اسی وی اودوں اوہدا حصہ ساں، مشرف دے خلاف جیہڑی مہم چلی سی، اسی اوہدا حصہ ساں، اسی اکٹھے سڑکاں تے وی نکلنے ہوندے ساں۔ بالکل غلط ہویا، نہیں ہونا چاہیدا۔ لیکن اگر اوہدا موازنہ کریے تے ایہہ اسی اوہ انگلش اک ورڈ کہندے نا، انٹلیکچوئل ڈس آنیسٹی اے۔ اک وی نا فکری بددیانتی نہ کریے کہ سانوں پتہ اے اوہناں لوکاں دے نال ساڈی ہوش دے وچ، میں 27 سال توں پی ٹی I دے نال وابستہ واں، جس لیول تے اوہناں نال ہویا اے، ہن جس لیول تے جا کے خواتین، مرد، بچے اور چادر اور چار دیواری دا تقدس جس طریقے نال پامال کیتا جا رہیا اے، لاہور شہر دے وچ تسی چیک کر لوو، تسی خود ماشاءاللہ گراؤنڈ لیول توں تسی صحافت کردے او، تہاڈے کول پوری انفارمیشن the flow ہوندا اے کہ 600-700 دے قریب لوک جیہڑے نیں اوہناں نے ڈیٹین کیتے رکھے۔ کچھ نوں ایف آئی آراں چ کر کے بعد چوں فارغ کیتا، کچھ نوں بعد چوں ویسے چھڈ دتا۔ تے ایہہ پورے دا پورا اک کنٹرول اک بنایا گیا اور ایہدی اک آواز نکلدی اے۔ پنجاب نے، میں سمجھنا واں، ہمیشہ توں لوکی کہندے ہوندے سن کہ پنجاب دے وچ لوکی اینا زیادہ ریزسٹنس نہیں ہوندی، لیکن 8 فروری نوں اک سافٹ ریولوشن جیہڑا سی، انقلاب سی، نرم انقلاب دی بنیاد پنجاب نے رکھی اے۔ پنجاب نے اپنے ووٹ نال لوکاں نوں فیصلہ کیتا اے اور اوہدی آواز، اوہدا جنے وی دنیا دے وچ نیوٹرل ادارے نیں، ہور تے ہور جیہڑا کامن ویلتھ اے، 52 ملکاں دے نمائندہ ادارہ، اوہدی رپورٹ وی سامنے آ گئی اے کہ کس طریقے نال اوہناں دسیا اور کس طریقے دے نال، جس طریقے نال اوہناں نے فارم 45 عوام دے ووٹ دی بے توقیری کردے ہوئے اوہنوں پچھے کر کے فارم 47 کر کے تے لوکی نمائندے کھڑے کر دتے نیں۔ تے ایہہ ساریاں چیزاں ساڈے سارے لوکاں دے سامنے نیں۔ یاسر صاحب، تہاڈی گل نوں اگے لے کے ودھاں گے، تھوڑی ہو رہی اے۔ لاہور دا دورہ تاں کر گئے، لیکن ہن اوہ کہندے نیں کہ میں جنوری دے وچ، غالباً 9 جنوری تاریخ دتی اوہناں نے کہ میں کراچی وی جا رہیا واں۔ پیپلز پارٹی کس طرح، کے پی کے دے سی ایم نے پنجاب گھمنا، شکوہ کیتا کہ میرا چنگی طرح استقبال نہیں کیتا، زیادتی کیتی گئی اے۔ پیپلز پارٹی دی کی پالیسی اے سی ایم کے پی کے دے دورہ کراچی دے حوالے دے نال؟ سی ایم کے پی کے دے تاں دورہ کراچی جیہڑا ہیگا اے، اوہ اوہناں نوں پیپلز پارٹی بالکل ویلکم کردی اے۔ اوہناں دا حق اے، اوہ پاکستان دے شہری نیں اور اک صوبے دے وزیر اعلیٰ نیں۔ اوہ جتھے وی جان، اوہناں دا، اس حکومت دا فرض ہیگا اے کہ اوہ اوہناں دی مہمان نوازی وی کرے۔ لیکن اگر اوہ اوتھے جا کے اوتھے دے عوام نوں ورغلانا چاہن گے، اوہ ایہہ چاہن گے کہ اوتھے کوئی احتجاجی مظاہرے کیتے جان، اوتھے لا اینڈ آرڈر چ جیہڑا رخنہ کیتا جائے، اوہ اگر ایہو جیہی کوئی حرکتاں کرن گے تے ظاہر اے فیر ریاست نے تے اپنا کم کرنا ہوندا نا جی، فیر ریاست اوہناں نوں اس طرح روکے گی۔ لیکن میرا چونکہ تہاڈے توسط نال اک سوال اے، جدوں دے ایہہ سی ایم صاحب آئے نیں کے پی کے، میں ایہناں نوں نہیں ویکھیا کہ ایہہ کتھے کے پی کے تے کسے شہداء دے گھر گئے ہون، جتھے ایہناں نے جا کے فاتحہ خوانی کیتی ہوئے، جیہڑے اوتھے دی جنگ چ ساڈے فوجی جوان شہید ہوئے نیں، اوتھے کتھے گئے ہون، کتھے اوہناں دی تیمارداری کیتی ہوئے، جیہڑے لوک زخمی ہوئے نیں۔ تے میں سمجھنا کہ سی ایم کے پی کے نوں بالکل دورے کرنے چاہیدے نیں، پورے پاکستان دے دورے کرن، لیکن جنے کو دورے اوہ پورے پاکستان دے کرن، اونے کو دورے تے کسے دن اپنے صوبے چ وی چلے جان تے اپنے صوبے دے جیہڑے صحت دے مسائل نیں، جیہڑے تعلیم دے مسائل نیں، جیہڑے سول ایڈمنسٹریشن دے مسائل نیں، اوہ تے جی ایہناں نے ای ویکھنے نیں نا۔ اوہ فوج نے تے نہیں ویکھنے، اوہ جیہڑے عسکری ادارے نیں اوہناں نے تے نہیں ویکھنے۔ جدوں ایہہ اپنی اوہ ذمہ داریاں نہیں نبھان گے تے فیر اوتھے دے لوکاں نوں موقع وی ملے گا، ایہناں دے دشمناں نوں وی موقع ملے گا گورنر راج دی گل کرن دا، پر ایہناں نوں دوستاں نوں وی موقع ملے گا گورنر راج دی گل کرن دا۔ تے میرا خیال اے سی ایم کے پی کے نوں، سہیل آفریدی صاحب نوں ضرور کراچی جان، اوہ موسٹ welcome Karachi ولوں، پیپلز پارٹی ولوں، پورے ملک ولوں، لیکن اپنے صوبے دا وی اونا ای خیال کرن، جنا کو عمران خان دی رہائی واسطے کوشش کردے پئے نیں، اونا عوام نوں وی ریلیف دین واسطے کوشش کرن۔ اچھا، جیسے تھوڑا جیہا ساڈے ویکھن والیاں واسطے، ظاہری گل اے کہ ساڈے ویکھن والے پنجاب دی سیاست تے سمجھ رہے نیں۔ کراچی دے وچ پچھلے تن چار ورھیاں دے وچ تحریک انصاف دا سیاسی قد کاٹھ کنا رہیا؟ کراچی دی گل کر رہیا میں۔ جنا کو اوہناں نوں دتا گیا سی قد کاٹھ، اونا کو رہیا۔ تے جنا ہن جتے توں کی مراد؟ اوہ کہندے اسی جتے آں، تسی کہندے سر، جیہڑے اوہ فیض یاب ہو رہے سن، اوہ نہیں ہن فیض یاب ہو رہے، تے تہاڈے سامنے ای اے نا جو ہو رہیا اوہناں نال۔ گل ایہہ ہیگی اے کہ ایہہ فسطائیت دا نظام اے، ایہہ جبر دا نظام اے، انج ہو گیا، اونج ہو گیا۔ ایہہ اج ہویا اے؟ ایہہ 2018 توں بعد پاکستان بنیا اے، ایس توں پہلے پاکستان دی تاریخ دی کوئی ہسٹری نہیں رہی؟ کیا پیپلز پارٹی دے کارکناں نوں کوڑے نہیں مارے گئے؟ کی سانوں پھانسی تے نہیں لٹکایا گیا؟ کدوں بے نظیر بھٹو شہید نے کہیا آ کے 10 اپریل نوں جدوں ایتھے آئے نیں، لاہور لتھے نیں، اوہناں نے کہیا سی آؤ کور کمانڈر ہاؤس تے حملہ کریے، آؤ سپریم کورٹ تے حملہ کریے، ایہناں نے میرا پیو ماریا اے؟ سر، اداریاں تے حملے جدوں کرن گے، اوہناں دی سزا لازمی ملنی چاہیدی اے۔ ایہناں دی سیاسی جیہڑی جدوجہد اے، ایہہ اک پولیٹیکل پارٹی نیں، ایہناں نوں چاہیدا اوہ پارلیمان دے اندر جاری رکھن تے ایہناں دے جیہڑے لیڈر نوں چھڑان دی جدوجہد اے، ایہناں دے وکلا جاری رکھن۔ ایہدے چ مینوں سمجھ نہیں آندا کہ اصل چ پوری اک تحریک انصاف اک کنفیوز بیٹھی ہوئی اے کہ سارے اکو ای مگر ٹرے نیں کہ اوہ لیڈر چھڑا لینا۔ بھائی، تسی اپنے وکیلاں نوں اوہ کم دیو، سی ایم کے پی کے اپنا کم کرے تے باقی جیہڑے لوک نیں پارلیمان چ، اوہ اپنا کم کرن۔ اچھا، سنبل صاحبہ، تسی اوس دن غالباً پنجاب اسمبلی چ موجود ہووو گے جدوں ایہہ شام نوں سارا پواڑا پیا اے، جدوں سی ایم کے پی کے آئے نیں، ہتھا پائی ہوئی اے۔ پہلی گل تے ایوان قومی اسمبلی دا ہووے، سینیٹ دا ہووے یا کسے وی صوبائی اسمبلی دا، اوہدا اک تقدس، اوہدا احترام ہوندا اے۔ اور کسے وی پارٹی نوں، کوئی پارٹی ہووے، خواہ اوہ اقتدار چ، خواہ اپوزیشن چ، اوہنوں اوہدا جیہڑا تقدس اے پامال نہیں کرنا چاہیدا۔ لیکن اوس دن جو وی ہویا، اوہدے بعد تسی کی سمجھ رہے او کہ ہن پہلی گل تے کہ اک دور سیگا جدوں کہیا جاندا سیگا کہ نون لیگ دا گڑھ اے پورا پنجاب، خاص طور تے لاہور، لاہور نوں تختِ لاہور دا ناں ایسے واسطے دتا گیا سیگا۔ فیر اک وقت آیا جدوں کہ پی ٹی I نے واقعی ہی اک وڈا حصہ جیہڑا اے پنجاب دا، خاص طور لاہور دی سیاست چ اپنا اوہناں نے حصہ لیا۔ اودوں تہاڈی پارٹی ولوں کہیا گیا اے کہ جی ایہہ فیض یاب ہوئے نیں۔ ظاہری گل، فیض یاب دا اشارہ جیہڑا اے اوہ سابق جنرل جیہڑے فیض صاحب نیں، اوہناں ول ای جاندا اے۔ لیکن اس ٹائم جب کہ تحریک انصاف جیہڑی اے اوہ اپنی سیاسی بقا دی جنگ لڑ رہی اے اور اپنا اوہ معاملات ٹھیک کرن دی کوشش کر رہی اے، تہاڈی پارٹی جیہڑی اے نون لیگ، اوہ مستقبل دی سیاست کس پالیسی تے جا رہی اے؟ کیا تہاڈا جیہڑا اے سی ایم صاحبہ دے نال بطور رکن اسمبلی رابطہ رہندا اے اور کیا پارٹی دی تنظیم جیہڑی اے اوہنوں مضبوط کیتا جا رہیا اے؟ جی بالکل، ساڈی جیہڑی پارٹی دی تنظیم اے، الحمدللہ اوہ بالکل مضبوط اے تے ساڈا سی ایم صاحبہ دے نال رابطہ رہندا اے۔ جیہڑے ملکی حالات نیں، جیہڑے پنجاب دے پرابلمز نیں، جیہڑے اپنے حلقیاں دے مسئلے مسائل نیں، اوہناں دے متعلق ڈسکشن چلدی رہندی اے تے اوہناں نوں حل کرن دی کوشش وی کیتی جاندی اے۔ رہی گل، جس طرح تسی کہیا کہ جی 2018 دے وچ اک بہت وڈا حصہ جیہڑا نا اوہ پی ٹی I نوں دتا گیا، تے میرا خیال اے کہ جیہڑا حصہ جیویں دتا گیا، اوہ آر ٹی ایس بٹھا کے دتا گیا۔ اج ایہہ ووٹ دی گل کردے نیں کہ جی اسی عوام دے ووٹ نوں جیہڑا نا اوہ پامال کیتا گیا، عوام دے ووٹ نوں جیہڑا نا اوہ ہائی جیک کیتا گیا۔ تے 2018 دے وچ ایہہ کیہڑے عوام دے ووٹاں نال آئے سن؟ ایہہ وی تے آر ٹی ایس بٹھا کے آئے سن نا۔ ایہناں نے وی جیہڑی اپنی پوری حکومت سی، 17 سیٹاں دی حکومت سی ایہناں دی، جیہڑی آر ٹی ایس تے بیٹھ کے آئے سی تے پورے پنجاب اتے حکومت کیتی سی ایہناں نے۔ اپنا وقت بھل گئے نیں۔ جیہڑیاں سیاسی پارٹیاں ہوندیاں نیں نا، جنہاں نے گراس روٹ لیول توں اپنی سیاست شروع کیتی ہوندی اے، جنہاں نے گھر گھر جا کے اک اک بندے نوں مل کے جیہڑے لوک اپنی سیاسی پارٹی بناندے نیں نا، اوہناں نوں سیاست دا پتہ ہوندا وے کہ اسی اپنی عوام نوں، اپنی جیہڑی ساڈی قوم اے، اسی اوہناں نوں کیویں لے کے چلنا وے۔ تے جیہڑیاں ڈرائنگ روم دیاں بیٹھیاں بٹھائیاں پارٹیاں ہوندیاں نیں نا، اوہناں نوں عام آدمی دے مسائل نال کوئی غرض نہیں ہوندا۔ ایہہ دیکھو، پیپلز پارٹی وی تے مسلم لیگ نون وی دونوں جمہوری پارٹیاں نیں۔ ایہہ بے نظیر بھٹو شہید نوں جدوں شہید کیتا گیا، جدوں شہید ہوئے، اودوں تے کسے وی اوہناں دے لیڈر نے یا زرداری صاحب نے یا بلاول بھٹو صاحب نے، اوہناں نے تے نہیں سی کہیا کہ جی بے نظیر ساڈی ریڈ لائن اے، بے نظیر نوں شہید کیتا گیا جی، پاکستان نوں اگ لا دیو۔ اوہناں نے، زرداری صاحب نے کہیا سی، نہیں، پاکستان کھپے دا اوہناں نے نعرہ لایا سی۔ تے ایہہ جمہوری پارٹیاں دی جیہڑی نا نشانی اے، جیہڑی جمہوریت دی قدر جاندیاں نیں، جیہڑی جمہوریت نوں اگے لے کے چلنا چاہندیاں نیں، جیہڑی جمہوریت دے آئین دی پاسدار نیں۔ جیویں ساڈے لیڈر میاں محمد نواز شریف صاحب نوں جدوں اریسٹ کیتا گیا سی تے ساڈے جیہڑے سی، اسی وی تحریکاں چلائیاں سن، اسی تحریک نجات، تسی مشرف دور توں لے کے ہن تک دیکھ لوو، جدوں عمران خان دا دور سی، میرا خیال اے کہ جیہڑی سب توں وڈی تحریک چلی سی، مشرف دور وچ چلی سی۔ اودوں وی پاکستان مسلم لیگ نون نے بہت ساریاں جیہڑیاں مشکلات سن اوہ فیس کیتیاں سن۔ ساڈے بہت سے ورکر جیہڑے سن، اوہناں نوں اوہناں نے جیلاں وچ پایا سی، ساڈیاں لیڈیز نوں اوہناں نے جیلاں وچ پایا سی۔ ایون کہ ساڈی جیہڑی کلثوم نواز صاحبہ آئیاں سن، اوہناں دی گڈی نوں تے اوہناں نے کرین دے نال ہی اٹھا لتا سی۔